عزیز اور ساتھیو جڑا ہے فرانس دا حکمران ہے نا، یہ بھی اس سے غلاظت دا گندگی دے جوڑ دی پیداوار ہے۔ اس پہلا عشق اپنی ٹیچر نال کیتا تے جڑے یہ جو بد کردار تے غلیظ تے گندے ہون وہی حضور سرکار دے گستاخ ہوندے ہیں، جڑے حلال دے ہون کدی حضور دے گستاخ بھی ہو سکتے ہیں بھلا۔ یورپ پوری ورلڈ ایک سب تو زیادہ حرامی بچے پیدا کرتا ہے، اور حرامی بچیاں دی پیداوار بھی فرانس دا پہلا نمبر ہے، اور فرانس دے حرامیاں انہاں دے صدر دا پہلا نمبر ہے، وہ حرامیاں دا بھی صدر ہے، یہ فرانس دا صدر نہیں۔ کیوں؟ جے حلال زیادہ ہوندہ اپنی ماں دا پتر ہوندہ تے کدی میرے سونے نبی دا گستاخ نہ ہوندہ۔ کیوں اللہ دا قرآن دے اتلم بعد ذالک زنیم، میرے نبی دا گستاخ ہوندے ہی ہوئے جڑا حرام زیادہ ہوندہ ہے، کدی حلالی اپنی ماں دا پتر ہوئے کافر ہو سکتا ہے، نبی دا گستاخ نہیں ہو سکتا۔